بہہ کے اپنا ای مزہ اے۔ ویکھ لو رب دی قدرت اے، 50,000 وی تسی ہیٹر چلا لو گے نا، ہاں، پر تہانوں اوہ مزہ نہیں آئے۔ جنہاں نے بڑھیاں دی قدر نہیں نا کیتی، اوہ دھپے وی نہیں بہہ سکدے۔ دھپے نہیں بہہ سکدے۔ تسی منگن والے تے آ ویکھو ذرا شکلاں دین والیاں نا۔ او بھائی، چاہنا کی ایں توں؟ اصل اپنا مقصد بیان کر۔ بھائی جان، آپ میری انسلٹ کر رہے ہیں، میں مانگنے والا نہیں، مانگنے والا نہیں، مانگنے والا نہیں۔ اچھا بھائی، او کی توں چیف منسٹر لگا ایں؟ آپ تو بددعائیں دے رہے ہیں بھائی۔ او یار، نہیں، نہیں۔ بددعا کی مطلب، ایتھے دی دھپ سیکن آیا توں۔ چلو ٹھیک اے، ٹھیک اے۔ نہ بندہ جاندا نہ لینا دینا نوں 1000 روپیہ پھڑاتا تسی۔ ہاں جی بھٹی صاحب، یار بہت اچھی دھپ نکلی۔ مزہ آ گیا اج تے، کمال ای ہو گئی۔ آ جاؤ بٹ صاحب، دھپ دا وی مزہ لے لئیے تھوڑا جیہا۔ شاہی واہ شاہی۔ اج تے خیر نال بڑی سوہنی دھپ نکلی اے۔ دو دن توں بارشاں ہو رہیاں سن، بدل ہویا سی تے چلو یار ذرا۔ چلو باہر آؤٹنگ تے نکلنے آں، تھوڑا دھپ شپ لانے آں۔ نالے بھٹی صاحب وی اج لگ رہے نیں کوئی خراب مگرمچھ لگ رہیا وی۔ ایہہ پانی چوں باہر نکلیا۔ اندر وڑیا سی مگرمچھ۔ اوئے ہوئے ہوئے۔ ویسے سکون ہو گیا کہ نہیں؟ بڑا سکون۔ دھپے بہہ کے اپنا ای مزہ اے۔ ویکھ لو رب دی قدرت اے، 50,000 وی تسی ہیٹر چلا لو گے نا، ہاں، پر تہانوں اوہ مزہ نہیں آئے گا۔ بڈھیاں ہڈیاں نوں بھاجی ہن دھپ دی لوڑ اے۔ بڈھیاں نوں وی دھپ دی لوڑ اے، ہڈیاں تے چھڈو، بڈھیاں نوں وی لوڑ اے۔ ہاں، بڈھیاں نوں لوڑ اے۔ ہڈیاں دا تے کیہڑی گل اے، ہڈیاں دا تے اوہناں نے بنا دینا کجھ وی، ہاں۔ مارکل بنا دین گے، ہاں۔ کوئی کانٹے بنا لین گے ہڈیاں دے۔ ہاں جی۔ تے جنہاں نے بڑھیاں دی قدر نہیں نا کیتی، اوہ دھپے وی نہیں بہہ سکدے۔ دھپے نہیں بہہ سکدے۔ کیونکہ دھپے نہ بہن گے، رضائی چ وڑن نہیں دینا اوہنے۔ فیر نہاؤنا پینا۔ نالے بڈھے بندے دا آسرا ای دھپ اے۔ ہاں۔ ہیں؟ ہور گھر چ تاں کوئی آسرا نہیں ہے، سوائے دھپ توں۔ چلو جی۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہیں آپ؟ جی، الحمدللہ۔ کون؟ ریکویسٹ کرنی تھی آپ سے۔ جی، جی۔ میں مانگنے والا نہیں ہوں۔ میں نا وہ، میں بزنس مین تھا۔ اچھا۔ کاروبار میں فراڈ ہو گیا میرے ساتھ، میرے ساتھ مہاجن صاحب، اس نے فراڈ کر لیا۔ کی بزنس چ پانی پے گیا جی؟ آپ مذاق کر رہے ہیں۔ دھند پے گئی اے بزنس تے۔ بھائی جان، آپ تسی منگن والے تے آ ویکھو ذرا شکلاں دین والیاں نا۔ ایہہ نہیں دین والیاں۔ نہیں، دیکھیں، بندے بندے کے کام آتے ہیں۔ ہاں۔ سڑک پار کرا دئیے۔ آپ مذاق کر رہے ہیں، لیکن میں اس وقت مجبور ہوں، ٹینشن میں ہوں۔ اچھا۔ تو میں زیادہ یہ آپ کو بوجھ نہیں بنوں گا۔ ہاں۔ بس مجھے آپ لگا کہ آپ ریزنیبل بندے ہیں۔ ہاں جی، ہاں۔ او بھائی، چاہنا کی ایں توں؟ اصل اپنا مقصد بیان کر۔ آپ غصہ نہ کریں، لیکن ہاں۔ میں ہیلپ چاہ رہا ہوں آپ لوگوں کو۔ کیا ہیلپ چاہتے ہو؟ پینٹ لے دئیے، کی ہے؟ کنی، اچھا چلو دسو، کنی کو ہیلپ ہونی چاہیے؟ لیکن میں، آپ ایسا کریں، 100 100 روپیہ تینوں دے رہے ہیں، میرا نا مسئلہ حل ہو جائے۔ واہ واہ، اسی لون کرایا۔ اچھا، 300 دا مسئلہ حل ہو جائے۔ میں نے تو دراصل اچھا یار۔ کرایہ دینا تھا گھر کا نا۔ اچھا، اچھا۔ تو بس آپ جیسے اچھے لوگ ہیں، 100، 200 مدد کر رہے ہیں، میرے پاس کافی اکٹھے ہو گئے۔ او بٹ صاحب، ایہہ منہ نہیں لگی دا، منگن والیاں دے منہ نہیں لگی۔ ایہہ پھڑ یار۔ بھائی جان، آپ میری انسلٹ کر رہے ہیں، میں مانگنے والا نہیں۔ اچھا بھائی، او کی توں چیف منسٹر لگا ایں؟ منگن والا نہیں۔ نہیں، سر، ایہہ پھڑ 1000 روپیہ۔ 300 چاہیدے۔ جی، مجھے 300 میں گزارا ہو جائے۔ ٹھیک ہو جائے گا۔ ایہدے چوں 700 روپیہ مینوں واپس لیا کے دے، چل جا۔ آپ کے پاس کھلے نہیں؟ نہیں، کھلے نہیں ہیگے، کھلا کے لے آ۔ ابھی آپس وچ گلاں کرن ڈئے آں۔ تے جا میرا پتر، فٹافٹ کر۔ سوری، میں نے آپ کو ڈسٹرب۔ کوئی بات نہیں، سوری نہیں۔ آپ تو بددعائیں دے رہے ہیں بھائی۔ او یار، نہیں، نہیں۔ بددعا کی مطلب، ایتھے دی دھپ سیکن آیا توں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، آپ کے پاس ہوں گے کھلے؟ او بھرا، اوتھے دکان تے ٹٹنا، ہتھوڑی نال ٹٹدا اے۔ اچھا، آپ کے پاس میرا، یہ دونوں خسرے ہی ہیں۔ او بھاجی جاؤ، اسی آپس وچ گلاں کرن ڈئے آں تہاڈی مہربانی۔ لیکن آپ غصہ کر چل جا۔ چل جا، بھان لے گیا۔ بھان لے گیا۔ سامنے کنٹین ہے، میں ابھی آ رہا ہوں۔ لے آؤ، لے آؤ۔ پارک دے وچ بندہ اپنا مزہ لین آندا وے، ایویں یار۔ تہانوں میں کہیا سی اوتھے جیلانی پارک لے کے چلیے، تسی کہندے فیر شاہی، تسی پڑھ کے کہندا میں نہ بندہ جاندا نہ لینا دینا نوں 1000 روپیہ پھڑاتا تسی۔ او یار، کوئی گل نہیں، اگر اوہ تے ایماندار ہویا نا، اوہ واپس آئے گا پیسے دین واسطے۔ بڑی گل اے، لیکن کون کتھے آندا جی، جیہنوں 1000 روپیہ لبھ گیا، اوہنے کتھے واپس آنا جی؟ ہو سکدا اوہ بندہ ضرورت مند ہووے اور صحیح ایماندار ہووے۔ A few moments later. لو جی، اجے بیوقوف لوکاں نال دنیا بھری پئی اے۔ اوہناں نے کہیا چلو۔ لیکن یہ سالا کر کیا رہا ہے یہاں پہ؟ 300 دی تے لگ گئی اے۔ انج دے تن چار ہور لبھ گئے تے 1500، 2000 روپے دیہاڑی لگ جانی۔ اک، دو، تن، چار، پنج، چھ، چھ تے ایہہ ہو گئے ست۔ چل وی بندیا، کنے دناں بعد ہزار دا منہ ویکھیا۔ چلو اج بندے چنگے متھے لگے نیں، دیہاڑی دو چار بندے ہی ہور چاہیدے نیں۔ چل وی شہزادے، 300 دی تے لا اپنی۔ یہ لے بھائی جان، بہت شکریہ، مہربانی۔ آپ کا بہت شکریہ۔ آج بھی آپ جیسے اچھے لوگ ہیں۔ ایہہ تے معجزہ ہی ہو گیا۔ تہاڈے ورگے وی اچھے لوک ہیگے نیں۔ بڑی گل اے۔ واہ جی، بہت شکریہ۔ اپنی ضرورت دے تحت پیسے رکھے نیں۔ بڑی مہربانی سر، بہت شکریہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ ہاں جی، ایہہ لو۔ تے تسی اوہنوں 1000 روپیہ پھڑا دتا سی، تے اوہنوں بھن لین بھیج دتا جے۔ جے اوہ نکل جاندا تے فیر؟ اوہ نکل جاندا تے نکل جاندا، میں کیہڑا اصلی دتا سی؟ میں وی تے جعلی نوٹ چلایا، میں وی تے جعلی نوٹ چلایا۔ اوہ جعلی سی؟ جعلی سی۔ کیا بات ہے۔ اوہ میری تے 700 روپے دیہاڑی لگ گئی۔ تہاڈی لگ گئی۔